فکر آخرت اور اس دنیا دی زندگی دا مقصد ہونا، یہ آیت دا عنوان ہے۔ سورہ عنکبوت دی آیت نمبر 64 دے اندر اللہ جل شانہ فرماندے نے وما ھذا الحیات الدنیا الا لعب و لعب، کہ اس دنیا دی زندگی دی مثال اس طرح ہی ہے جس طرح کھیل تماشا ہوندا ہے۔ ان الدار الاخرہ لا الحیوان، کہ آخرت اللہ جل شانہ فرماندے نے بہت بہتر ہے۔ لو کانوا یعلمون، کاش لوگ اس حقیقت تو ہونی آشنا ہو جائیں۔ حافظ ابن کثیر رحمۃ اللہ علیہ اس آیت مقدسہ دی تفسیر دے اندر فرمایا ہے کہ اللہ جل شانہ اس آیت مقدسہ دے اندر اس دنیا دے عارضی اور فانی ہونے دے متعلق وضاحت فرماندے نے کہ اس دنیا دی زندگی اس طرح ہی ہے جس طرح کھیل اور تماشا ہے۔ مولانا مودودی رحمۃ اللہ علیہ تفہیم القرآن دے اندر اور مولانا تقی عثمانی رحمۃ اللہ علیہ اپنی تفسیر دے اندر رحمہ اللہ فرماندے نے، آپ نے فرمایا کہ اس دنیا دی مثال اس آیت دے وچ اس طرح بیان کیتی گئی ہے جس طرح بچے کھیڈ دے نے، بچے اپنے کھیل دے دوران فرمایا کوئی ہیرو بن جاتا ہے اور کوئی زیرو بن جاتا ہے، کوئی جیت جاتا ہے اور کوئی ہار جاتا ہے، کوئی فرمایا بادشاہ بن گیا ہے، لیکن فرمایا کہ اے ہی اس زندگی دی مثال ہے، وہ سب عارضی ہے۔ جدو کھیل ختم ہوتا ہے، دن ختم ہوتا ہے، سب اپنے ہاتھ جاڑ کے جیت اور ہار اوتھے ہی چھوڑ کے خالی ہاتھ اپنے اپنے گھراں دی طرف چلے جاندے نے۔ فرمایا کہ اے ہی اس دنیا دی مثال ہے، چاہے کوئی شاہ ہے، کوئی گدا ہے، چاہے کوئی اس دنیا دے اوتے بادشاہ ہے، جو بھی اپنی زندگی گزار رہا ہے، بچیاں دے کھیل دی طرح شام ہوندیاں ہی ہاتھ جاڑ کے اپنے گھر دی طرف چلا جائے گا، یعنی شام ہوندیاں اپنے ہاتھ جاڑ کے مطلب سب کچھ ایتھے ہی چھوڑ کے خالی ہاتھ قبر دے اندر چلا جائے گا۔ حضور فرماندے نے صحیح البخاری دے اندر کہ جدوں انسان فوت ہوندا ہے او دے نال ترے چیزاں چل رہی ہوندیاں نے، او دا مال، او دی اولاد اور او دے اعمال او دے نال چل رہے ہوندے نے، لیکن جدوں فرمایا کہ اس نو اوتھے چھوڑ کے قبر دے وچ رکھیا جاندا ہے وَيَبْقَى عَمَلُهُ، اوتھے او دا عمل او دے نال باقی رہ جاندا ہے اور دو چیزاں واپس آ جاندیاں نے، او دا مال و دولت بھی پیچھے رہ جاندا ہے اور او دے اولاد رشتہ دار بھی پیچھے رہ جاندے نے۔ حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ فرماندے نے، امام ابن ابی دنیا رحمۃ اللہ علیہ نے اس روایت نو ضم الدنیا اپنی کتاب دے اندر بیان فرمایا ہے، اور امام غزالی رحمۃ اللہ علیہ نے احیاء علوم الدین دے اندر اس نو بیان فرمایا ہے۔ حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ اس دنیا دی زندگی دی مثال اس طرح ہی ہے جس طرح بندہ خواب دے اندر ہے، سہ رہا ہے اور خواب دے اندر بڑی بڑی چیزاں وہ دیکھ رہا ہے، شاہ و غدا دیکھ رہا ہے اور ہر چیز دنیا دی دے کول موجود ہے، اولاد دے کول موجود ہے، محلات دے کول موجود نے، خواب دے اندر سارا کوئی دیکھ رہا ہے، لیکن فرمایا کہ جس ویلے دی آنکھ کھلتی ہے ہاتھ ملتا رہ جاتا ہے، سب کچھ جو دیکھ رہا ہے سب ختم ہو جاتا ہے۔ اے ہی اس دنیا دی زندگی دی مثال ہے۔ چاہے اس دنیا دے وچ انسان جتنی بھی جائیداد اور جاگیر بنا لوے، جتنی اولاد ہوئے، جتنی مال و دولت دی حوث ہوئے، لیکن جدو انسان دی اکھ بند ہوئے دی سارا کچھ ایتھے رہ کے چلا جائے گا، سب کچھ ایتھے چھوڑ کے انسان چلا جائے گا۔ تو سیدنا حسن بصری فرماندے نے اس دنیا دی زندگی دی مثال ہے یہ جس طرح سویا انسان ہے، جس طرح جاگنے نال خواب دی دنیا ختم ہو کے رہ جاندی ہے، اسی طرح جاگنے دے نال ایک انسان حقیقت دی دنیا چ آ جاندا ہے، وفات تو بعد بھی انسان حقیقت دی دنیا دے اندر چلا جائے گا۔ حضرت تقی عثمانی فرماندے نے سورہ عنکبوت دی آیت نمبر 64 دے اندر ہے کہ جس طرح انسان فوت ہوندا ہے تے این دے دروازے وچ داخل ہوندا ہے، جس تو بعد دنیا ہی ایک الگ ہے، اس دنیا دے نظارے اور اس دنیا دی حقیقت ہی ایک الگ ہے، اور طرح دی زندگی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے بڑے خوبصورت انداز دے اندر اس گل میں ارشاد فرمایا۔ امام بخاری نے صحیح بخاری کتاب الرقاق جلد نمبر 8 دے اندر بیان کیتی ہے، صفحہ نمبر 99 تے۔ امام تبریزی نے مشکات المصابیح دے اندر کتاب الرقاق چ گل بیان فرمائی ہے، اور امام بغوی رحمۃ اللہ علیہ نے شرح السنہ کتاب الرقاق جلد نمبر 64 تے گل ارشاد فرمائی ہے، اور اس سند حسن ہے۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ نے فرمایا کہ دنیا بھاگتی جا رہی ہے، دنیا فرمایا کہ جتنا انسان پیچھے ہوتے لگے ہے بھاگتی جا رہی ہے، اور آخرت مقبلتاً دوڑتی آ رہی ہے۔ انسان نو صحیح نہیں ہوتا کہ انسان کہ دنیا جتنا وہ پیچھے لگ رہا اتنی تو دور بھاگتی جا رہی ہے، اور آخرت تو جتنا دور جانا ہے پیا اتنی وہ قریب آ رہی ہے۔ وَكُلُّ مِنْهُمَا، فرمایا کہ اور دونوں دے پجاری دنیا تے موجود نے، آخرت دے پجاری بھی موجود نے، دنیا دے پجاری بھی موجود نے۔ سیدنا علی فرماندے نے کہ آخرت دے پجاری بنو، آخرت دے نال محبت کرو، دنیا
دے پجاری نہ بڑھو. فَإِنَّ الْيَوْمَ عَمَلٌ وَلَا حِسَابٌ وَغَدٍ حِسَابٌ وَلَا عَمَل. کیونکہ فرمایا کہ آج تواڈے کول عمل دا ٹائم ہے, ولا حساب, اور اللہ جل شانہ حساب نہیں لے رہا ہے, وَغَدٍ حِسَابٌ وَلَا عَمل, اور کل نو تواڈے کول حساب و کتاب ہوے دا اور اعمال دا وقت ختم ہو جائے گا. قبر دے اندر جدوں حساب و کتاب شروع ہوے دا انسان کو اعمال دا وقت ختم ہو گیا ہے, حسرت کرے دا کہ یا رب العالمین ایک باری دنیا تے بھیج, فاصدق واقم من الصالحین, صدقے خیرات کراں نیک ہو جاندا. اللہ جل شانہ فرمان دے سورہ المومنون دے اندر فلک صوفیہ ولا تکلمون, رد ہو جا میری نظراں تو اوڑے گل بھی نہ کری کہ پھر دنیا تے بھیج, پھر نیک عمل کراں, صدقہ کراں. اللہ نے فرمایا کلک صوفیہ ولا تکلمون, رد ہو جا اپنی اس گل دے نال, کدی بھی یہ تیری گل پوری نہیں کیتی جائے دی. ایک موقع تے دنیا دے اوتے دتا ہی جس نو تو ضائع کر دیتا ہے. تو جس طرح نیک جس برے بندے دی روح اللہ دے سامنے پیش ہوندی ہے, اللہ جل شانہ فرماندے نے کہ اس مردود روح مردود جسم دے اندر آئی, اس نو دنیا دی ہر نعمت میں دتی آئی, لیکن اے دے باوجود بھی اس میری تابعداری نہیں کیتی. یہ اپنی دنیا دی زندگی دی اندر مگن رہا ہے, یہ دی روح اتوں پھینک دیو تو ساتویں اسمان دے اوپر عرش تو دی روح تھلے پھینک دیتا جاندا ہے. او دی روح دے جسم نال جڑ جاندی ہے. فرشتے او دے کول ترے لفظاں دے وچ پوری او دی حیات دا احاطہ کر کے سوال کر دیندے نے, من ربو کا و نبیوں کا ما دینوں کا, کہ تیری ساری زندگی اے ترے سوالاں دے وچ محیط ہے, دس دے ایک فکرے دے اندر جواب دے دے. جس بندے نے اللہ دی تابعداری زندگی گزاری ہوندی ہے او تے انجھک ہو کے ایک فکرے دے اندر جواب دے دیندا ہے. ان المسلم اذا سئل بالقبر فیشهد ان لا الہ الا اللہ واشهد ان محمد عبدہ ورسول, او تے کلمہ شہادت پڑھ دیندا ہے. اور اللہ فرماندے ہیں سچا بندہ ہے, قبر نو جنت دا باغ بنا دیو, جنت دے دروازے کھول دیو, اور اس تو میں راضی ہاں. اور عرش دے سجے پاسے جڑی کتاب ہے علی جین جدے وچ جنتی لوگاں دے نام نے, او دے چ میں نام لکھ دتا ہے, یہ کامیاب ہو گیا ہے. لیکن جڑا بندہ ساری زندگی اللہ تبارک و تعالیٰ دے رستے تو دور رہا ہے, وہ دے کول جدوں یہ سوال ہوتا ہے کہ ایک فکرے دے وچ دس دے, وہ کہندا ہے ہا ہا لا ادری, ہائے افسوس جو کوئی تسی پوچھ رہے ہو انہاں سوالاں دا جواب میں کو نہیں آوندا. پھر فرشتے آندے نے کہ سمجھ آ گئی ہے, ولا تلیتا ولا دریتا, نہ تو کوئی پڑھیا ہے اور نہ تو مت صحیح لئی ہے کہ تین پتہ لگدا کہ زندگی دا ساری دا مقصد کی ہے اور انہاں ترے سوالاں دا جواب کی ہے. قبر ایک سائیڈ دیاں پسلیاں دوجی سائیڈ دے وچ گسیٹ دیندی ہے, تنگ ہو جاندی ہے قبر, ایک سائیڈ دیاں پسلیاں دوجیاں وچ چلی جاندیاں نے, 70 دروازے قبر دے وچ دوزخ دے کھل جاندے نے, دوزخ دی دری وچ بچھا دتی جاندی ہے. اور اس نے فرمایا کہ اس طرح دے دو فرشتے دی قبر چ آ جاندے نے عذاب دینے واسطے, جڑے نہ سندے نے نہ بولدے نے نہ انہاں دے دلے وچ رحم ہے اور انہاں کول گرز ہے. دو قبیلے مدینے دے طاقتور, حضور نے فرمایا مضر اور ربیہ دو قبیلیاں دے بہادر جڑے قبیلیاں, مرد انہاں دے رل کے انہاں کول جڑا لوہے دا گرز ہوندا ہے اون ہلانا چاہن تے ہلا بھی نہیں سکدے, جدے نال اس نوں سزا دیندے نے. حضور نے فرمایا کہ اگر اس گرز نو جڑا انہاں کول ہوندا ہے پہاڑ تے ماریا جائے روئی دی طرح ختم ہو جائے, اس نے فرمایا کہ کان پٹی دے اوتے مار کے سزا دیندے نے. اور دو بختی اٹھنیاں جتنے سانپ پکھی اودی قبر دے اندر آ جاندے نے, ایک فرمایا پاؤں دے انگوٹھے دے اوتے بیٹھ جاندا ہے, دوسرا فرمایا کان والی جگہ تو ڈسنا شروع کردا ہے, اوپر والا تھلی ہوندا ہے اور نیچے والا اوپر ہوندا ہے. فرمایا کہ انہاں وچوں کوئی اگر سانپ قبر تو منہ باہر کڈ کے سانس لے لوے تو قیامت تک زمین دا سبزہ ختم ہو جائے, اودی نوست اور زہر دے نال اس نو عذاب دیندے رہندے نے, کیونکہ اس بندے نے زندگی دا مقصد جڑا آئی اس نو ضائع کر دیتا ہے. انا ہدینہ السبیل اما شاکرا و اما کفورا, کہ اللہ فرماندے نے انسان میں تین دنیا تے گھل کے دوویں راستے تیرے سامنے رکھ دیتے نے, انا ہدینہ السبیل اما شاکرا و اما کفورا, دلی تے ہدایت والے راستے دے اوتے چل پو اور دلی تے نافرمانی والے راستے تے چل پو. انسان نو اللہ نے مجبور نہیں کیتا, انسان نو اللہ تبارک و تعالی نے آزاد اپنی منشا دیتی ہے, رستے دوویں دس کے دس دیتا ہے کہ دوویں رستے نہیں جدے تے تیرا دل کردا ہے چلا جا. اور اس دنیا تاں ہی اللہ نے ازمائش گاہ ساڈے واسطے بنایا ہے کہ انسان اپنی مرضی کر سکتا ہے. سورہ ملک دے اندر اللہ نے فرمایا کہ اللہ نے زندگی اور موت اس تو بنائی ہے کہ تہاڈی ازمائش کرے کیڑا تہاڈے چوں نیک عمل کردا ہے. تو یہ دنیا دی زندگی دی مثال ہے. تو سرکار دو عالم نے بھی اس دنیا دے عارضی ہونے دے بارے صحابی فرماندے کہ اثر دا ٹائم ہے, حضور دے نال اسی کھڑے ہیں اور پہاڑ تو ادھا دن تھلے چلا گیا ہے ادھا اوپر رہ گیا ہے,
تو آپ نے فرمایا کہ اس دن دی عمر کتنی رہ گئی ہے؟ صحابی عرض کرتے ہیں یا رسول وسلم اس دن دی عمر کتنی کون رہ گئی ہے؟ چند گھڑیاں اس دن دی عمر رہ گئی ہے۔ حضور نے فرمایا کہ میرے اس دنیا تے آنے دے نال دنیا دی عمر گویا اتنی رہ گئی ہے جتنا ڈیگر تے آ جانے تو بعد اس دنیا دی فرمایا کہ دن دی عمر رہ گئی ہے، اتنی ہی میرے آنے دے نال اس دنیا دی عمر رہ گئی ہے۔ حافظ ابن کثیر رحمۃ اللہ علیہ نے تفسیر ابن کثیر دے اندر جلد نمبر 3 اور سورہ بنی اسرائیل دی تفسیر دے اندر پہلی آیت دی تفسیر سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، اس آیت دے تحت انہوں نے بیان فرمایا ہے۔ حضور فرماتے ہیں معراج دی رات میں براق دے اوتے سوار ہو کے جا رہے ہیں تو فرمایا کہ اچانک میری تھلے نظر گئی تے ایک عورت نوں میں دیکھیا، انتہائی بڑھاپے دے اندر وہ عورت ہے، او دے جسم دیاں ہڈیاں سک چکیاں نے، گوشت سک چکی ہے، دانت او دے فرمایا کہ گر چکے نے، لیکن اس نے ہار سنگار کیتے نے، بہت زیادہ زیور پائے ہے۔ تو سرکار فرماندے نے دلہن دی طرح سجی ہے۔ میں جبرائیل کو پوچھنا کہ اے عورت کون ہے؟ وہ مسکرا کے رد کر دیں اللہ دے رسول اس عورت دی عمر تسی دسو کتنی کو ہوے دی؟ تو سرکار فرماندے نے کہ میں فرمایا کہ دی عمر کتنی کو ہو سکتی ہے، اے تے بس ہون نہیں گئی تے چند لمحیاں دی مہمان لگ رہی ہے، لیکن ہار سنگار دے اوتے حیرانی ہو رہی ہے کہ اتنا سجی ہے۔ تو سیدنا جبرائیل علیہ السلام نے عرض کی کہ یا رسول اللہ یہ عورت دنیا ہے، فرمایا کہ اس عورت یہ دنیا ہے تو اڈی آنے دے نال دی عمر یہ ہو چکی ہے جیڑی فرمایا کہ انتہائی ضعیف عورت جدے بارے تسی خود فرما رہے ہو کہ چند گھڑیاں دی مہمان ہے تو اڈے دنیا دی آنے دے نال دنیا دی عمر اتنی رہ گئی ہے، اللہ نے اس نو اس شکل دے اندر تواڈے سامنے بھیج دیتا ہے۔ تو یہ دنیا دی وقت اور اوقات اور عمر اتنی رہ گئی، اس تو مراد اور بھی چیزاں نے سرکار دو عالم کول بعض کہتے اس تو مراد انسان دی اپنی زندگی بھی ہے۔ حضور دے کول صحابی آئے نال انہاں دا چھوٹا جہا بچہ تو آ کے مختلف سوال و جواب کرتے ہیں، اس تو بعد عرض کرتے ہیں یا رسول اللہ علیہ وسلم قیامت کدوں ہونی ہے؟ تو سرکار دو نے فرمایا کہ جڑا تیرے نال بچہ ہے اے دے فوت ہونے تو پہلو تو اپنی قیامت ویکھ لیندا۔ تو مراد کی ہے کہ جڑا فوت ہو جاندا ہے او دا حشر بپا ہو جاندا ہے، او دا سوال و جواب او دی زندگی دا محاسبہ جو کچھ ہے ختم ہو گیا، او دے کول پھر حساب و کتاب ہو جاندے او دے واسطے قیامت ہوئی ہے۔ تو حضور نے صحیح بخاری شریف دے اندر ارشاد فرمایا کہ جدوں قیامت کبریٰ آوے دی کئی بندے ہون دے جڑے فرمایا کہ جانوراں دا دودھ چو رہے ہون دے، کئی لوگ ہون دے کھرلیاں صاف کر رہے ہون دے، کئی لوگ ہون دے جڑے فرمایا کہ لقمہ تروڑ کے منہ میں لے جا رہے ہون دے، تو اچانک فرمایا کہ خطرناک آواز پیدا ہوئے دی، شور برپا ہوئے دا، تو لوگ سارا کچھ چھوڑ کے تے کھلی جگہ تے باہر جان دے اور فرمایا کہ لوگوں کو پوچھن دے اشاریاں نال زباناں بند ہو جان دیاں کہ کی ہویا ہے، اتنی گھبراہٹ ہے، یہ آواز کی دشا دی ہے؟ تو سرکار نے فرمایا کہ لوگ سارے گھبرائے ہون دے آسمان نال اشارہ کرن دے، تو آقا نے فرمایا جدوں لوگ آسمان نال دیکھن دے صبح دا ٹائم ہوئے دا اور سورج مشرق والی سائڈ دے طلوع ہونے دی بجائے مغرب والی سائڈ تے طلوع ہو جائے گا، تو لوگ جدوں یہ نظام ویکھن دے کہ دن اگے تے اس سائڈ تو ہمیشہ تو سنتے آ رہے ہیں طلوع ہوندا ہے، اج دن ادھر تو نکل آیا ہے، حضور نے فرمایا کہ لوگ دنیا دے معاملات چھڈ کے مسلح پکڑ لین دے، لیکن فرمایا کہ اس دن تو پہلو جنہاں توبہ کر لئی انہاں دی توبہ کم آ جائے دی، اے کبریٰ نشانی دیکھنے تو بعد انہاں لوگاں دی توبہ خیر قابل قبول نہیں ہوئے دی۔ تو پتہ ہے چلیا کہ جدوں انسان کو اللہ نے صحت عافیت ٹائم دیتی ہے اس وقت اس نے توبہ کرنی چاہیے، جدوں نشانیاں دیکھ لوے دا اس تو بعد دی توبہ کسے کم دی نہیں ہوئے دی۔ تو حضور نے دنیا دی یہ زندگی دی عارضی ہونے دی نشاندہی فرمائی کہ دنیا بالکل عارضی اور تھوڑا وقت رہ گیا ہے۔ آپ نے فرمایا کہ میری امت دے لوگ زیادہ تر 60 تو 70 سال دے وشکار اس دنیا تو رخصت ہو جان دے، فرمایا کہ انتہائی کم لوگ رہ جان دے جڑے 70 تو اتے عمر دے ہون دے، زیادہ تر لوگ 60 اور 70 دے درمیان اس دنیا تو رخصت ہو جان دے۔ تو اس وجہ تو بڑے بڑے لوگ اس دنیا تے آئے، بادشاہ بڑے بڑے آئے اور اس دنیا تو رخصت ہو گئے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اسی طرف ایک دن خطبہ ارشاد فرمایا، امام ابو نعیم الاصبہانی نے حلیۃ الاولیاء جلد نمبر 1 صفحہ نمبر 34 تے نشر دار الکتب العلمیہ بیروت خودے تے آپ دا خطبہ ارشاد فرمایا کہ سیدنا ابو بکر صدیق نے ایک دن خطبہ ارشاد فرمایا، آپ نے فرمایا کہ این الوضاء الحسنہ وجوہم المعجبون بشبابہم، این الملوک الذین بنوا المدائن وحسنوها بالحیطان، این الذی کانوا یؤتون الغلبۃ فی المواطن الحرب قد تزازا بهم الارض قد تزازا بهم الدار فاصبحوا فی ظلمۃ القبور۔
آپ نے فرمایا کہ وہ جوان کدے نے، لوگوں نے خطاب کیتا، فرمایا کہ وہ جوان کدے نے، المعجبون بشبابہم، جڑے اپنی جوانیاں اور اپنے حسن دے اتنے مان کرتے ہیں. صحابہ نے کیا کہ وہ کدے گئے؟ پھر آپ نے فرمایا کہ این الملوک الذین بنوا المدائن وحسنوا بالحیطان، وہ بادشاہ کدے گئے نے جنہاں دا سکہ چلدا آئی مشرق تا مغرب. فرمایا کہ جڑے بڑے بڑے قلعے جنہاں تعمیر کیتے، بڑے بڑے شہر بسائے، آسے پاسے اچھیاں عمارتاں تعمیر کیتیاں، اچھیاں دیواراں تعمیر کیتیاں. این الذین کانوا یؤتون الغلبۃ فی مواطن الحرب، وہ لوگ کدے گئے نے جنہاں دی تلوار دے سامنے کوئی رکدا ہی نہیں ہوندا، جدھر تلوار چلدی آئی اگے روکنے والا کون آئی. پھر آپ نے تریوے سوال کر کے خود ہی جواب دیتا. فرمایا قد تزاد بہم الدہر فاصبحوا فی ظلمات القبور، فرمایا کہ وقت نے، موت دے بے رحم فرشتے نے انہوں نے اس دنیا تو رخصت کیتا. قد تزاد بہم الدہر فاصبحوا فی ظلمات القبور، اندھیریاں قبراں دے اندر ہڈیاں انہاں دیاں پئیاں نے، نام و نشان ہی ختم ہو گیا ہے. ساری زندگی کہنا کہ میں اپنی سراندی کسے نہیں بان دینا، لیکن جدوں قبر بنی تو ہو سکتا ہے اس بندے دی پواندی قبر بن گئی ہے قیامت تک، جن ساری زندگی حقیر سمجھیا، جن ساری زندگی آکھیا کہ کی تو میں کی، لیکن قبر بنی تے قیامت تک وہ دی پواندی قبر بن گئی. یہ تو انسان دی وقت اور اوقات ہے کہ جدوں اس دنیا تو گیا انسان دی وقت اور اوقات ہے. صحابہ دا یہ عالم آئی کہندے نے کہ سی تابی کہندے نے کہ صحابہ دے خیریت معلوم کرن گے، آخری وقت آ گیا تو رون پہ. پوچھا کہ رو کیوں رہے ہو؟ حضور دی صحبت نصیب ہوئی، سرکار دو عالم نال دیہڑی تے راتی تواڈیاں گزریاں، حضور دے نال رل کے جہاد کیتا ہے تساں، آپ دے چہرے اقدس دی زیارت کیتی ہے، لیکن رو کیوں رہے ہو؟ موت تو ڈر آ رہی ہے. تو صحابہ نے فرمایا موت تو ڈر نہیں آ رہا، لیکن اگلی گھاٹی مشکل ہے اور امال پلے کو نہیں، اس تو رونا آ رہا ہے. یہ وہ ہستیاں فرما رہی ہیں جنہاں دے بارے سورہ توبہ دی آیت نمبر 100 اللہ نے رسید نازل کیتی ہے قیامت تک. رضی اللہ عنہم ورضوا عنہ، میں محبوب تیرے صحابہ تو راضی ہو گیا، وہ سارے میرے تو راضی ہو گئے. تو کہندے ہیں گھاٹی اگلی مشکل ہے، امال پلے کوئی نہیں. امام سیوطی رحمت اللہ علیہ نے تاریخ خلفاء دے اندر سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے حالات دے اندر ایک واقعہ بیان فرمایا ہے. سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے آندے نے کہ والد دنیا تو رخصت ہو گئے، تو فرمایا کہ میرے دلے دی خواہش کہ اتنا عدل و انصاف کیتا ہے میرے والد نے، کدی خواب چو زیارت ہوئے تو میں انہاں دے حالات جانا. تو فرماندے نے 12 سال دا عرصہ گزر گیا، خواب چو نہیں ملے. 12 سال تو بعد سیدنا عمر انہاں دے بیٹے آندے نے میں خواب چو ملے تے فرمایا کہ چادر نال متھے تو پسینہ پوئی دینے پہ، تے میں ابا جان مدتاں گزر گئیاں نے، خواہش ظاہر کیتی ہے کہ تواڈے نال خواب چو ملاقات ہوے تے رب دکھاوے تواڈا مقام اور مرتبہ. تے 12 سال گزر گئے نے لیکن فرمایا ملاقات نہیں ہوئی، اج ملاقات ہوئی ہے. تو سیدنا عمر نے فرمایا کہ بیٹے کتنا عرصہ گزر گیا ہے؟ اندر 12 سال گزر گئے نے. نہ فرمایا کہ اس ذات دی قسم ہے جس حضور دے ذریعے سن ہدایت دیتی ہے، میں تے جڑی میرے ذمہ حکومت آئی اور معاملات اور ذمہ داریاں آن پوری امت دیاں انہاں دا حساب دیندا رہیا. تے فرمایا میں بالکل ہون جے رب دی حضور دے کے تے سرخرو ہو کے آیا. اور فرمایا جے میرا رب رحیم نہ ہوندا تے عمر دی فرمایا اتھے نکلنے والی واہی کو. یہ تے سیدنا عمر فرما رہے ہیں جنہاں دے بارے سرکار دو عالم نے فرمایا کہ میرا عمر جیڑی گلی وچ جاندا ہے اگر شیطان ادو پہ آوندا ہوئے تے شیطان ڈر کے گلی بدل لیندا ہے. یہ سیدنا عمر دا. اور فرماندے ہیں کہ اگر اللہ جل شانہ آسمان تو منادی فرمان کہ ایک بندے نے چھڑ کے ساری دنیا جنتی ہے، تو فرمایا میرے دلے وچ یہ ڈر رہے کہ جیڑا بندہ رب دی نظر چو جنتی نہیں وہ عمر ہی ہے جیڑا جنتی نہیں. تے مقام اور مرتبہ کی حضور نے سنن ترمذی اور مسند امام احمد چو فرمایا کہ اگر میرے تو بعد کوئی نبی ہونا ہوندا تے عمر بن الخطاب ہونے آن، میرا عمر نبی ہونا آئی. یہ مقام اور مرتبہ ہے. لیکن خوف اور ڈر ادا نہیں دنیا تے اس زندگی دی تیاری آخرت دی کہ بندہ یہ ڈر اپنے اندر رکھے. صحابہ اکرام دے اندر یہ ہی ڈر آئی. فرماندے ہیں کہ تیاری کو نہیں، حالانکہ وہ زہد اور تقوی دے پہاڑ آن. اور امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری کتاب الرقاق چو حدیث بیان فرمائی ہے 6512. صحیح بخاری کتاب الرقاق حدیث نمبر 6000
512 صحابی فرماندے نے جنازہ گزریا تو حضور نے فرمایا کہ یا تے اس بندے نے آپ رات اور سکون پا لیا ہے یا اورا نے رات اور سکون پا لیا. صحابہ نے عرض کی تھی کہ مطلب سمجھ نہیں آئی. آپ نے فرمایا کہ جدوں کوئی بندہ فوت ہوتا ہے اور وہ ازمائشاں تکلیفاں مصیبتاں ہوندیاں نے تو فرمایا کہ جدوں اللہ تبارک و تعالیٰ دی ازمائش پوری کر لیندا ہے تے اللہ تبارک و تعالیٰ انہاں ساریاں چیزاں تو اس نے فرمایا خلاصی دے دیندا ہے اور اگلیاں منزلاں آسان کر کے انہوں ہمیشہ دی راحت وچ لے جاندا ہے اور وہ بندہ انہاں ساریاں ذمہ داریاں مصیبتاں پریشانیاں تو آرام پا کے رب دے کول چلا جاندا ہے اپنی نعمتاں دی طرف چلا جاندا ہے. تے فرمایا جی وہ برے تے او دے تو آبادی لوگ درخت جانور فرمایا سارے اللہ دی پناہ منگدے ہوندے نے پے جدوں رخصت ہوندے وہ سارے اس کو پناہ منگدے اور شکر ادا کردے نے کہ برا بندہ چلا ہو گیا. تو حضور نے یہ فرمایا کہ جیسے بندہ رخصت ہو گیا گویا کہ آرام دی طرف چلا گیا اس ہمیشہ دی زندگی دے اندر چلا گیا جتھے 33 سال دی زندگی بندے دی ہوے دی. اس دنیا دے نال ذرا موازنہ کرو 33 سال دی زندگی بندے تے رکی ہوے دی سنن ترمذی دے اندر حدیث پاک ہے اور 60 ہاتھ بندے دا قد ہوے دا 60 ہاتھ ایک ہاتھ اتنا ہوندا ہے 1.5 فٹ 90 اتنا تقریباً ایک ہاتھ ہوندا ہے. حضور نے فرمایا 60 ہاتھ بندے دا قد ہوے دا تقریباً 90 فٹ دے قریب بندے دا قد ہوے دا 33 سال دی عمر رکی ہوے دی لا یفنا شبابہ جوانی کدی فنا نہیں ہوے دی کپڑے کدی بسیدہ نہیں ہون دے. اللہ جل شانہ ہر ایک نعمت عطا کرنے تو بعد جنتیاں کو پوچھے دا کوئی شے چاہیے تے دسو اور عرض کرن دے یا رب العالمین کوئی اینجی شے ہے ہی نہیں جدا ساڈے دین چو خیال بھی گزریا ہوئے تساں نہ دے چھڈی ہوئے. اللہ پاک دوجی باری پوچھے دا کہ کوئی شے چاہیے ہوئے تے دسو عرض کرن دے یا رب العالمین انج دی کوئی نعمت ہے ہی نہیں جڑی تساں نے تے دتی نہیں. اللہ پاک تیجی باری سوال کرن دے جدوں تیجی باری بھی ہوئے جواب دین دے تو اللہ فرمان دے کہ تمام جنتی اتاں ویکھو تمام جنتی جدوں اتوں ویکھن دے اللہ تبارک و تعالی اپنے چہرہ اقدس دے سارے پردے ہٹا کے اپنے اصل چہرہ مبارک دی جنتیاں زیارت کرا دے دا. تو حضور نے فرمایا جو کچھ نہ حاصل ہوئے دا وہ سارا ایک پاسے لیکن اس تو وڈی نعمت رحمت اور اس تو وڈا انعام اللہ تبارک و تعالیٰ دا انہاں تے کوئی نہیں ہوئے دا جدوں اللہ اپنے اصل چہرے دی زیارت کرا دے دا. جدوں پیغمبر آندے ہیں کہ یا اللہ چہرے دی زیارت کرا اللہ فرماندا ہے کہ لا ترانی تسی نہیں ویکھ سکدے لیکن جنتیاں چہرے دی زیارت کرا دے دا. تو وہ زندگی انہاں لوگاں لبے دی جڑے لوگ اس عارضی زندگی دے اندر اللہ تبارک و تعالیٰ دے احکامات دے مطابق زندگی گزاردے نے خواہشات دی پیروی نہیں کرتے. بخاری شریف دی آخری حدیث پاک دے اوتے گل نو ختم کرنے ہیں. سرکار دو عالم نے صحابہ دے درمیان بہ کے بخاری شریف دے اندر حدیث پاک آپ نے ایک چورس ڈبہ بنایا زمین دے اوتے تنکا لے کے آپ نے ایک چورس ڈبہ بنایا. صحابہ اکرام آپ دے ارد گرد بیٹھ کے دیکھ رہے ہیں حضور مثالاں دے کے بعد اوقات گل سمجھاندے ہوندے ہیں. محدثین نے تے کتاباں لکھی ہیں کتاب الامثال کہ حضور دا مثالاں دے کے گل سمجھانا. حضور نے زمین دے اوتے چورس ڈبہ بنایا صحابی دیکھ رہے ہیں سرکار نے او دے وچ لین لائی ایک کونے تو لا کے دوجے کونے تک پھر اس لین دے آسے پاسے ڈبے وچ ہی اور لینا ڈھیر ساریاں بنائیاں. پھر سرکار نے ڈبے تو باہر ایک لین ٹھین چھڑی. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک ہی چیز آپ نے بنائی ہے زمین تے. آپ نے فرمایا کہ جڑا میں ڈبہ بنایا ہے اور او دے وچ لین بنائی ہے ایک کونے تو دوجے کونے تک ڈبے دے اندر اندر اے انسان دی زندگی ہے اور جڑا ڈبہ چواں پاسیو اس انسان دی زندگی دی فرمایا موت ہے جس ہن چواں پاسیو گھیرے ہے بھاویں کوئی ایک دن دا بچہ ہے یا 100 سال دا ہوئے ہے چواں پاسیو ہر وقت موت نے اس نو گھیرے ہے. فرمایا کہ وشکار لی لین انسان ہے چواں پاسیو دی موت ان گھیرے ہے اس تو باہر نہیں نکل سکتا نہ دی استطاعت ہے کہ موت تو بچ سکے. جڑیاں اس بندے دے آسے پاسے لینا لائیاں نے اے حادثات اور پریشانیاں ازمائشاں نے بندے تے ایک ازمائش تو نکل دے مالک دوجی ازمائش تو پا چھڑ دے دوجی جو نکل دے مالک تریجی پا چھڑ دے اے سلسلہ ساری زندگی جاری ہے. تو صحابہ نے کیا یا رسول اللہ اے جی تو سمجھ آ گئی لیکن جڑی لین آپ نے ڈبے تو باہر کڑ دیتی ہے اے کڑی لین ہے
سرکار نے فرمایا اے خواہشات نے، فرمایا اے خواہشات نے، بندے نے نہیں پتا کہ میری زندگی کتنی ہے، چواں پاسوں میں موت چوں گری ہاں، لیکن خواہشات اس زندگی دے ڈبے تو بہت باہر جا رہی ہیں جڑیاں پوریاں نہیں وہ پڑھ سکتی۔ سرکار نے صحیح بخاری فرمایا بندے کو ایک وادی سونے دی بھری آ جائے تو آندا یا اللہ ایک اور دے دے، فرمایا کہ بندے دا منہ جڑا ہے خواہشات در خواہشات، اے فرمایا قبر دی مٹی ہی بھر سکتی ہے، ورنہ فرمایا جنی دیر تک زندہ ہے وہ دی خواہشات ختم نہیں ہوندیاں۔ سیدنا علی تو بھی مروی ہے، آپ دا بھی قول مبارک ہے اور حضور دی مرفوع حدیث پاک بھی ہے، آپ فرماندے ہیں کہ میں تواڈے تو جس چیز دا سب تو زیادہ خدشہ ہے وہ خواہشات دے لمبا ہونے دا ہے۔ سنن ترمذی چ آپ فرماندے ہیں کہ زیادہ جاگیراں اور جائیداداں نہ بناؤ ورنہ تسی بالکل ہی دنیا دے ہو کے رہ جاؤ دے۔ مسلم شریف کتاب الطلاق دے اندر سیدنا عمر فرماندے نے، صحیح مسلم کتاب الطلاق چ امام مسلم اس نو لے کے آئے، آندے کہ میں حضور دے گھر آیا تے آپ چارپائی تے بیٹھے ہیں جسم دے اوتے نشان ہی نشان پے، تو کہندے نے جدوں میں آپ دے گھر دی مشک دیکھی او دے جڑے لگے نے، چول دیکھی این دے کئی مہینیاں دی وچ اگ نہیں بڑی، تو آندے میں رو پیا۔ حضور نے فرمایا کہ عمر کیوں رو رہے ہیں؟ عرض کی تھی یا رسول اللہ کیسرو کسرا نے دنیا دار نے عیاشی دی زندگی پہ گزار دے نے تے دے خاتم المرسلین نے، لیکن گھر دے حالات آ نے کوئی این دی شے بھی نہیں جڑی چار پائی دے اوتے پا لئیے تے جسم دے اوتے نشان نہ پاؤن، چول دی طرف نظر گئی ہے تے کئی مہینیاں دی نہیں لگدا کہ اگ نہیں وچ پڑی تے مشک دے اندر دیکھیا وے جاڑے لگے نے، تو تواڈے گھر دے حالات دیکھ کے رونا آیا ہے۔ تو حضور نے مسکرا کے فرمایا کہ عمر تو اس گل تے راضی نے کہ دنیا دار لوگ دنیا لے جان اسی آخرت دی نعمتاں لے جائیے، کہندے یا رسول اللہ میں اس تے راضی ہاں۔ تو حضور نے فرمایا صحیح بخاری شریف دے اندر آخری حدیث پاک کتاب الرقاق صحیح بخاری جلد نمبر 8 حدیث نمبر 6414 وان ابن عمر رضی اللہ تعالی عنہما اخذ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بمن کے بے فقال کن فی الدنیا کانکا غریب او عابر السبیل۔ سیدنا ابن عمر فرماندے نے حضور نے میرے موڈے تے ہاتھ رکھیا اور فرمایا کہ ابن عمر دنیا تے میری مت یاد رکھ لے، انج رہو جکن پرانا رہندا ہے، اس طرح زندگی گزار جس طرح ایک پرانا رہندا ہے، ہمیشہ رہنے دی خواہشات نہ کر۔ اس تو اگے سیدنا عمر اپنا قول مبارک نال ایڈ کردے ہیں، آپ فرماندے ہیں سویر کیتی ہے تے شام دی پلاننگ نہ کر، ہو سکتا ہے شام تیری قبر چ ہوے، شام کیتی ہے تے سویر دی پلاننگ نہ کر، ہو سکتا ہے سویر تیری قبر چ ہوے۔ تو حضور نے قیامت دی ایک نشانی ارشاد فرمائیے اچانک پن دی موت، صحیح الجامع الصغیر چو حسن سند نام مروی روایت ہے، سرکار نے فرمایا قیامت دی ایک نشانی ہے کہ اچانک پن دی موت عام ہو جائے دی۔ امام مناوی رحمت اللہ علیہ نے فیض القدیر دے اندر اے دی شرح دے وچ فرمایا ہے کہ اے وقت قیامت دے قریب اس طرح آوے دا کہ بندہ اچھا بھلا کھڑا ہو کے اپنے یار دوست دے نال گفتگو پیا کردا ہوے دا، اچانک وہ ڈگ پوے دا تو پتہ لگے دا ہے فوت ہو گیا ہے۔ تو فرمایا کہ ایک قیامت دی ایک نشانی ہے جڑی ساڈے نظراں دے سامنے نہیں ہے، بندہ صبح اٹھی کے شام نو قبر دے اندر ہے۔ اللہ پاک سن اپنی زندگی سنوارنے کی آخرت تیاری توفیق عطا فرمائے۔